إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار
رحماء بینہم تراہم رکعاً سجدا. وقال النبی صلی اللہ علیہ وسلم لا يحب عليا منافق ولا يبغض مؤمن ولا يبغض مؤمن. صدق اللہ. ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی یکتائی کی بریائی اللہ ملک العلام واسطے، جیڑا پوری کائنات دا مالک خالق رازق داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی کہ وہ انشاءاللہ. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء امام المجتبی امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تیرے تے میرے دلاں دی بہار، ساڈے سب دی جند جان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس. صاحبوں اور ساتھیوں اور پردہ نشین میری ماؤں بہنوں بیٹیوں، گزشتہ تقریباً کوئی 3 جمعہ تو ایک ترتیب دا آغاز میں کیتا ہے، اور ترتیب چلدیاں سیرت عمر تو ہوندیاں شہادت و فضائل حسن و حسین تو اگے چلدیاں گستاخ صحابہ دی شرعی سزا تو بائی پاس کردیاں اج شان علی تے پہنچی ہے. آج دا اے مبارک اور مقدس جمعہ جڑا ہے، جس طرح اے جمعہ بڑا آلہ ہے، بڑیاں فضیلتاں والا ہے جمعہ دا دن، اسی طرح میرے علی دی باقی صحابہ تے بھی فضیلت بڑی آلہ ہے. اساں صحابہ نو اس طرح منے ہیں جیویں میرے پیغمبر نے منوایا تے منن دا حکم دیتا ہے. آقا نے پہلا نمبر ابو بکر دا رکھے ہے، اسا کیا صدقتا یا رسول اللہ تو سچ کیا ہے. میرے پیغمبر نے ثانی خلیفہ عمر نو چنے ہیں، صحابہ دی جماعت نے چنے، اسا کیا ٹھیک ہے. پھر صحابہ نے میرے عثمان نو اپنا بادشاہ منے ہیں، خلیفہ منے ہیں، اسا کیا ٹھیک ہے. یہ چلدیاں خلیفہ چہارم تے حضرت علی تے گل آئی. حضرت علی رضی اللہ تعالی عنہ او شخصیت نے جنہ دا دادا تے میرے پیغمبر دا دادا ایک ہی ہے. دوجے صحابہ دی نبی نہ لڑی ملدی ہے 5-5 7-7 نسلاں پیچھے جا کے، لیکن میرا علی او صحابی ہے جدی آمینہ دے لال نہ لڑی مل جاندی ہے باپ تے دادے تو ہی. حضرت علی بن ابی طالب، ابو طالب دے نام دے اندر اختلاف ہے،
بعد نے آکھیا انہاں دا نام ابو طالب سی، بعد نے آکھیا انہاں دا نام عبد مناف سی۔ علی بن ابی طالب بن عبد المطلب بن ہاشم بن عبد المناف بن قزہ بن قلب بن مرہ بن قاب بن لوئی بن غالب بن فرع بن مالک بن نظر، اے نظر جیڑا بنی کنان وچوں سی تے کنان والے میرے اسماعیل وچوں سن، تے اسماعیل اللہ پاک نے دیتا ہے حضرت ابراہیم نو، تے پھر نبی اسماعیل دی لڑی چو نبی کوئی نہیں آیا، ادھر نبی آئے 1,24,000 انبیاء دا سلسلہ چلے ہے حضرت اسحاق دی لڑی وچوں، وہ بھی نبی ابراہیم دے بیٹے سن، لیکن نبی اسماعیل دی لڑی وچوں اگے شریعت دا کام ٹریا نہیں، جدو ٹریا تے اللہ پاک نے ایسا نبی بھیجے ہے جس نبی نو بھیجن تو بعد میرے رب نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے۔ ہن قیامت آ سکتی ہے نواں نبی آ سکتا نہیں، قیامت آ سکتی ہے نواں علی آ سکتا، آقا دنیا تے آئے صحابیت دا منصف کھلا ہے، پیغمبری دا منصف لے کے آئے، آقا دنیا تو گئے، ہن صحابیت دا دروازہ بند ہو گیا ہے، قیامت آ سکتی ہے نواں صحابی نہیں آ سکتا، کیوں؟ نبی دی ذات جب تک موجود ہوئے ادوں تک جنہیں آمینہ دے لال دا چہرہ ویکھ کے ایمان لے آندا وہ صحابی ہے۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شخصیت نے آقا نے انہاں دی زندگی چی کہہ دیتا سی، علی تیری وجہ تو 2 گروہ جہنم چ جان گے، 2 گروہ، ایک تیرے نال حد تو زیادہ محبت کرے گا اجویں اج ویکھ لو، تے ایک تیرے نال بغض بڑا رکھے گا، دوویں گروہ پائے جاندے، ایک رافضی تے خارجی۔ ایک نے علی نال اتنی محبت کی تھی کہ چک کے خدا بنا دیتا ہے، استغفر اللہ معاذ اللہ۔ اب محرمہ چ کلپ نہیں مشہور ہوئے کئی، انہیں کیا اللہ علی دی شکل چ دنیا تے آیا، استغفر اللہ معاذ اللہ۔ تے دوجے جڑے نے انہیں اتنا حسد کیتا کہ میرے علی نو نہ جہنمی آکھیا، قرآن آندا ہے بھی جہنم چ جان گے، کیوں؟ نبی دے صحابہ نے مومنین کی نے بولیا جنا کی نے مومنین دی جماعت ہے، اے میں نہیں پہ آندا، اللہ دا قرآن پہ آندا ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دیو، قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجہم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ اللہ فرماندے نے مومن فلاح پا گئے۔ اللہ مومنہ دی جماعت کیڑی ہے؟ اللہ فرماندے نے او صاف میں ذکر کر دیتیاں نے۔ اللہ آمدے نے قد افلح المؤمنون، فلاح پا گئے مومنین الذین ہم فی صلاتہم خاشعون، اپنیاں نمازاں چ خشوع خضوع کرن والے، والذین ہم عن اللغو معرضون، گندیاں تے لچر باتاں تو بچن والے،
والذین هم للزکاۃ فاعلون اپنے مالاں نو زکاتاں نال پاک کرن والے والذین هم لفروجہم حافظون اپنی شرم گاواں دیاں حفاظتاں کرن والے مرد تے عورتاں اللہ فرماندے نے اللہ آمدے نے الا علی ازواجہم اوے لاہوریا ایمان نہ دس جیڑیاں میں 4-5 گلاں گنائیاں اے گلاں میرے علی چ پائیاں جاندیاں نے کہ نہیں بولیا جنا پائیاں جاندیاں کہ نہیں میرا علی کون ہے اگر بچیاں تو سب تو پہلے ایمان لے آمدہ ہے تے میرے علی نے لے آمدہ ہے قرآن نازل ہویا ہے اللہ فرماندے نے سونیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ سونیا اپنے عزیز و اقارب نو کٹھیاں کرو انہاں نو جناب اسلام دی دعوت دیو میرے نبی نے کٹھیاں کیتا ہے لاہوریا سارے جناب صفا دی پہاڑی دے قریب کٹھے ہو جاندے نے جگاں دے پیر فرماندے نے اوے مکے والے ہو میں اللہ دا نبی بن کے آیا ماں قولو لا الہ الا اللہ تفلحو تملکون العرب والعجم اوے ابو جال کھڑا ہے اندہ تبا لکا یا محمد نبی پاک نے کر کے انگلی آسمان وال چکی ہے اندہ محمد تیرا اللہ کرے ہاتھی ٹوٹ جائے اللہ اندہ نے سونیا انہیں توانو دانا مارے میری توحید دی وجہ تو ایدہ جواب تسانی دینا ایدہ جواب میں دیاں گا اللہ آمدے نے تبت یدا ابی لہب و تب اے ابو جالا تیرے دوویں ہاتھ ٹوٹ جان میرے رب نے جواب دیتا ہے ہن قیامت آ سکدی ہے ایک قرآن چو رب دا جواب کوئی کڑ سکدا نہیں کڑ سکدا جگاں دے پیر نو انہیں تانے دیتے اللہ اللہ گالیاں کڑنیاں شروع کر دیندہ ہے حضرت علی بچیاں چ کھڑے نے آقا فرماندے نے علی تیرا کی خیال ہے علی تیرا کی خیال ہے میں رب دا نبی ہے وہاں کہ نہیں مننا کہ نہیں علی آمدے نے صدقتا یا محمد سونیا جو بھی تسا آکھیا حق آکھیا سچ آکھیا لا شک آکھیا میرے محبوبہ تیری زبان جو سچ تو علاوہ کچھ نکل دائی نہیں کیوں علی کیوں نہیں نکل دا والنجمی اذا ہوا ما ذل صاحبکم وما غوا وما ینتق عن الہوا ان ہوا الا وحی اور میرا علی و صحابی ہے جنہیں اسلام قبول کیتا ہے اپنی پرورش تے اپنی آبیاریاں نبی دی گود چپائیاں نے حضرت علی جوان ہو جاندے نے تے نبی پاک دی بیٹی اماں جی فاطمہ بھی جوان ہو گئیاں جگاں دے پیر آندے نے جاؤ ابو بکر عمر نو آکھیا ابو بکر عمر جاؤ جا کے میری فاطمہ دا رشتہ تے تلاش کر کے لے کے آؤ اٹھائیے شیعہ دیاں کتاباں انہاں دیاں اپنیاں کتاباں چے گل نہ ملے میری او صدا جو چور دی صدا ہے علی دا رشتہ کروایا ابو بکر عمر نے کروایا نہ ملے تے سی مجرم حضرت ابو بکر گئے حضرت علی بکریاں پہ چار دے رہے علی تیرا رشتہ نبی دی بیٹی نہ کر دئیے حضرت علی آندے نے کتھے نبی دی بیٹی کتھے میں اللہ علی تو ہاں تے کر رشتہ کران گے دے نال میرے رب دے پیغمبر نے جدوں اپنی بیٹی دا رشتہ دیتا ہے اے بیٹی کیڑی ہے جدے پیران دے تھلے جبریل اپنے پر وشاندہ سی ایسی بیٹی کائنات چ تیری میری ہو سکتی ہے بولو تیاں تے سب دیاں ساجیاں ہوندیاں بولو ہو سکتی ہے تیری میری بیٹی چیب ہو سکتا میرے محمد دی بیٹی چ عیب نہیں ہو سکتا کیوں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کائنات دیاں بیٹیاں چ نقص رجس نبی دی بیٹی چ نہیں نبی دی بیٹی پاک مبرہ نبی پاک نے جو رشتہ کیتا علی کو نہ کرے نہ رہن نو کلی ہے نہ اتے لین نو جلی ہے کی ایک کول زراوے تے ایک تلوار ہے میرا علی زراوے چن واسطے تریا تے خریدار میریا تے میرا عثمان ملدا ہے اوے اماں جی فاطمہ نو جڑا حق مہر دتا گیا میرے عثمان دی کمائی دا تو آنا عثمان فی النار عثمان جہنمی ہے اگر عثمان جہنمی ہے
استغفر اللہ معاذ اللہ، پھر اماں جی فاطمہ دا حق مہر بھی تے پاک کرنا۔ بندہ جہنمی ہوئے تو مال جنتی ہوں، بولو مال پاک ہوں بھی۔ قرآن کی آندہ ہے بھی ماں کسبت ایدی الناس، ہتھاں دی کمائی ہے۔ بندہ جنتی تے مال ناپاک ہوئے ایسا بھی نہیں ہوں، تے مال پاک ہوئے تے بندہ جنتی نہ ہوئے ایسا بھی نہیں ہوں۔ اللہ اکبر کبیرہ، حضرت علی آئے، عثمان آمدن علی کتھے پیا بازار چ پھرنا ہے؟ اے میں زرا لے کے آیا ہاں۔ عثمان آمدن نے اے دا کوئی خریدار ملے آئی؟ اے کوئی نہیں خریدار ملیا، انج کرنا۔ عثمان آمدن نے علی زرا مینوں ویچ دے۔ علی آمدن نے لو کنے دی لیندے ہو؟ حضرت عثمان آمدن نے کنا ریٹ لگا ہے؟ حضرت علی آمدن نے 60 درہم تے 70 درہم تے 80 درہم، اس تو زیادہ ریٹ نہیں لگا۔ میرا عثمان آمدہ وہ سخی سی نا، میرا عثمان آمدہ علی اس ذرا دے کنڈے گن، جننے کنڈے بنن گے میں ایک ایک درہم تینوں ایک ایک کنڈے دے عوض دے دیاں گا۔ کنڈے گنے گے 480، کنے بولیا جنا کنے 480 کنڈے نکل دے نے۔ میرے عثمان نے 480 درہم میرے علی دی چولی چپا دیتے نے، زراعت تلوار اپنے حوالے کر لئیے۔ حضرت علی پیشاں تر دینے، حضرت عثمان نے آواز لگائی علی ایک کام تے کر میرے کول تے آ۔ جی جی عثمان جی کی گل ہے؟ روایت دے الفاظ علی آندے نے میرے دل دے اندر ڈر پہ گیا کتے عثمان ذرا واپس کر کے اپنے پیسے واپس نہ لے لوے، کتے ذرا عثمان نو پسند ہی نہ آئی ہوئے۔ حضرت عثمان آندے نے علی اپنی ذرا بھی لے جا، علی پاک جہاد تو کرے گا، اللہ نیکیاں میں عثمان نو برابر دیاں دوے گا۔ علی نے اوہی ذرا پہن کے فتح خیبر کیتا ہے۔ آج جنہیں ذاکرین نے نا فتح خیبر بیان کر دینے، انہوں نے کہو یہ تو دس علی نے ذرا کی دی پائی سی ہے، جنہاں نا نفرت ہوئے اپنی اولاد دے نام انہوں نے نامہ تے نہیں رکھی دے۔ اللہ جگہ دے پیر دی حدیث سن لے، حضرت عثمان آندے نے علی اے ذرا بھی لے جاتے چل میں فاطمہ والو آ کے نبی دی بیٹی دا گواہ بھی بن جاواں گا۔ حضرت علی والو گواہ بنے ابو بکر و عمر تے اماں جی فاطمہ والو حضرت عثمان۔ میں پوری کائنات دے ذاکرین نو پوچھنا چاہنا وا، اگر نبی دے صحابہ نبی دے جام تو بعد مرتد ہو گئے، علی دا نکاح تے ثابت کرنا نہ قرآن تے آندا ہے جڑا بندہ منافق ہے دی گواہی ثابت ہی نہیں۔ بولو گواہی ہے منافق بندے دی؟ نبی پاک دے جنگ دے موقع تے جدوں بھی عبداللہ بن ابی دے ٹولے نے آ کے جیڑی بھی گل کی تھی نبی پاک نے ٹھیک ہے جاؤ بھائی، کیوں انہاں کو قسمہ نبی پاک نے کیوں نہیں لئیاں؟ آقا نو پتا سی منافق نے، منافق دا نہ دین نہ ایمان نہ قسم ہے نہ گواہی ہے۔ اسلام نے منافق نو انجی پناہ کٹیا دفاع کیتا ہے، دارہ اسلام جو خارج سمجھے ہے۔ آئیے ہون میں اپنی جڑی جمعے دی اصل جڑی پٹری ہے وہ تے ہونا چاہنا۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، سنن ترمذی دی روایت بھی ٹھیک ہے۔ آقا فرماندے نے لا یحب علی منافق ولا یبغضہ مؤمن، علی کوئی منافق جڑا تیرے نال محبت نہیں کرے گا تے کوئی مومن تیرے نال دلوں بغض نہیں رکھے گا۔ کیوں نہیں رکھے گا؟ حضرت عبداللہ بن عمر بیان کر دیں نبی پاک نے فرمایا سی علی انت اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا چ بھی میرا بھائی ہے تے آخرت چ بھی میرا بھائی ہے۔ اور نبی دے ویر نہ دشمنی کٹ کے اسی میدان محشر چ کیویں جاواں گے؟ اللہ اللہ آقا فرماندے نے حضرت عبداللہ بن مسعود حدیث دے راوی نے، ہن میں حدیث تے حدیث فٹ کری جاواں گا۔ تیجی حدیث حضرت عبداللہ بن مسعود حدیث دے راوی نے، نبی پاک نے فرمایا ہے او لوگو فاطمہ دی شادی میں علی نال اللہ دی مرضی نہ کیتی ہے۔ اللہ اللہ صحیح اٹھائیے، صحیح بخاری تے مسلم، سیدنا برا بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک نے فرمایا علی انت منی وانا منکا، علی تو میں محمد دے وچوں میں محمد تیرے وچوں ہاں۔
علی تو میرے وچوں میں تیرے وچوں ہاں. مستدرک حاکم دی حدیث جگاں دے پیر فرماندے نے عبداللہ بن عباس اس حدیث دے راوی نے آقا فرماندے نے علی اے دنیا تے آخرت دے اندر علی تو سردار ہوویں گا. علی تو دنیا تے آخرت چ سردار ہے. علی تیرا یار میرا یار ہے. علی تیرا دشمن میرا دشمن ہے. تیرا یار میرا یار ہے. جڑا میرا یار ہے وہ اللہ دا دوست ہے. جڑا تیرا دشمن ہے علی میرا دشمن ہے. جیڑا میرا دشمن ہے وہ ڈائریکٹ اللہ نہ دشمنی پیا کردا ہے. اللہ بھائی ساڈے چ تے اینی ہمت کوئی نہیں ہے بول دے نہیں کہ حضرت علی نو نہ منیے. پچھلے جمعے ایتھوں جمعہ پڑھا کے گیا ایک بھائیا کہن لگا تسی علی نہ محبت اتو اتو کر دے ہو. میں کہا ٹھیک ہے کیوں اسی عبداللہ بن ابی چوں ہاں اتو کا دی محبت ہوئی بھائی. میں ممبر رسول تے کھڑا قرآن سامنے پہ ہے. جیڑا بندہ علی نہ محبت اتو کردا ہے وچوں نہیں کردا اینو چاہیے اپنے امام دی فکر کرے. کس وقت مینوں قول یاد آیا امام احمد دا. وہ آندے نے جے کسے بندے نو ویکھو نا صحابہ دے بارے بکواس کردے ہاں اینو آکھو اسلام دوبارہ قبول کر تیرا اسلام ٹھیک نہیں. تے ایک اور امام صاحب آندے نے کسے بندے نو ویکھو نا صحابی دے بارے بکواس کر دیا کوئی ادنا تو ادنا صحابی ہوئے انہوں آکھو ایک کتا بھونکن دیا ہے. اسی تے اپنی زبان چوں نہ کسے صحابی نو برا کہنے ہیں تے نہ کسے تابعی نو کہہ ساڈی اوقات کی. صحابی کی ہے لبوں پہ تبسم گلابی گلابی لبوں پہ تبسم گلابی گلابی جبی پہ پسینے کی موجہ فتابی. لبوں پہ تبسم گلابی گلابی جبی پہ پسینے کی موجہ فتابی. نظر انقلابی قدم انقلابی نظر انقلابی قدم انقلابی چلا جا رہا ہے نبی کا صحابی. اللہ اللہ اللہ. حضرات کسے پاسے نہ نکل جائے گا. حضرت علی ساڑی جان نے اسی علی نو بھی ماننے آتے بولو علی دیوی ماننے آتے علی نو بھی ماننے آ. اللہ اللہ. ہاں میرا عقیدہ ہے میں علی نو مشکل کشا نہیں کہندا. ہاں میرے عقیدے دا حصہ ہے میں علی نو خدا نہیں کہندا لیکن میں علی نو شیر خدا کہنا. جنہ نبی پاک نے منوایا سی انہاں ماننے آ. آئیے اگے چلیے. جنہ میرے پیغمبر نے علی نو منوایا ہے اونا ہی بیان کرن لگا تے زندگی مک جائے. جمعہ نہیں بلکہ زندگی مک جائے. زندگی چھوٹی پہ جائے اگر علی دی شان بیان کرن لگی ہے. حضرات ذرا توجہ کرے آجے. مستدرک حاکم دی روایت ایک اور لگا پیش کرن. 7ویں حدیث آ گئی. نبی پاک نے فرمایا اما جی عائشہ اس حدیث دیاں راوی نے آقا فرماندے نے ادعو الی سید العرب. عائشہ میرے کول عرب دے سردار نو لے کے آ. عرب دے سردار نو میرے کول لے کے آ. اما جی عائشہ فرماندیاں سونیا محبوبہ. فقالت عائشہ تو الست سید العرب. سونیا میں جاننی ہاں سید دے عرب دے سید تے تسی ہو عرب دے سردار تے تسی ہو. آقا فرماندے نے عائشہ قال انا سید ولید آدم میں تے ابن آدم دا سردار ہاں. وعلی سید العرب میرا علی جڑا ہو عرب تے عجم دا سردار ہے. میرا علی سردار ہے لوکاں دا میں ابن آدم دا سردار ہاں. جنہیں لوکی آئے جنہیں اونے نے جنہیں گزر گئے سب دے سردار کون نے بولو میرے پیغمبر. تے عرب دا سردار کون ہے بولو میں آنا ساڈا بھی سردار کون ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. طبرانی دی روایت لگا پیش کرن. حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے نبی پاک نو جدوں بھی غصہ ہوندا جگاں دے پیر غصے دی حالت دے اندر ہوندے کوئی صحابی چینی جرت نہ ہوندی نبی نہ گل کر سکے. اگر نبی نہ گل کردا تے میرا علی کریا کردا سی رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اللہ پتہ لگیا حضرات دماد نال محبت کرنی چاہیے دی جوائی نال پیار کرنا چاہیے تے جوائیاں نو بھی چاہیے سوہریاں دی عزت کرن.
باپ دی جگہ تے سمجھن، باپ دا مقام دین، جنہیں بیٹی دے کے پتر بنایا اس تو عظیم بھی کوئی بندہ ہو سکتا ہے۔ اللہ اللہ اللہ۔ حضرات اگے چلیے، میں قربان جاواں نبی پاک دی حدیث میں تے انبار لگ لے کے آیا، مسند امام احمد دی روایت، نبی پاک نے فرمایا، حضرت جابر اس حدیث دے راوی نے، جگاں دے پیر فرماندے نے، جابر جڑا بندہ اس وقت دیوار دے پچھوں آئے گا انہوں جنتی ہون دی بشارت دے دیں۔ حضرت جابر آندے نے ویکھیا تے ابو بکر آ گئے، آقا فرماندے نے علی دوبارہ حضرت جابر نو کیا، جابر جڑا بندہ ہونا ہے انہوں بھی جنت دی ضمانت دے دویں۔ ویکھیا تے حضرت عمر آ گئے، فرمایا جابر ہوں جڑا بندہ آئے گا انہوں بھی جنت دی ضمانت دے دویں۔ حضرت جابر آندے نے میں ویکھیا تے حضرت علی آ گئے، نبی پاک علی دے چہرے تے ویکھیا، جگاں دے پیر دے چہرے تے مسکراہٹ آ گئی۔ حضرت جابر آندے نے میں نبی پاک دا ہسدا چہرہ پیا وینا، ایتھے میں حضرت ابو ہریرہ دی ایک روایت نقل کردہ جاواں، میرے ابو ہریرہ آمدے نے نبی پاک دا مسکراندہ چہرہ انج سی، یفتح القرآن فی الرحل، جی میں رحل دے اندر قرآن کھلیا اس طرح نبی دا مسکراندیاں چہرہ لگیا کردہ سی۔ اللہ مستدرک حاکم دی روایت اما جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دیاں راویاں نے، آقا فرماندے نے علی تو ہمیشہ قرآن دے نال رہے گا، قرآن ہمیشہ تیرے نال رہے گا۔ علی تو قرآن دے نال، قرآن تیرے نال رہے گا۔ علی تسی دو میں کل قیامت نو میدان محشر دے اندر قرآن تے تو کٹھے میرے حوض کوثر تے آؤ گے۔ اللہ اللہ اگر علی نو نہیں منے گا حوض کوثر تو پانی کس منہ نہ پیے گا؟ ہے کہ نہیں؟ بول دے نہیں۔ علی نو نہیں منان گے تے حوض کوثر تے کس منہ نہ جاواں گے؟ اللہ اللہ اللہ۔ آئیے میں علی دا قانون دساں، اے تے علی دی فضیلت سی۔ علی دا قانون کیسا ہے؟ کائنات چ کوئی حکمران مینوں علی جیسا نظر نہیں آیا۔ روایت بڑی اخیر ہے، ایک بندے رمضان چ نا شراب پی رہی، حضرت علی کہن لگے انج کرو اینو 80 کوڑے مارو لیکن تے نشہ اترن دا انتظار کرو۔ اینو رکھیا ایتھے نشہ اترن دا انتظار کیتا، نشہ اتریا عقل دی سیٹ ہوئی، حضرت علی کہن لگے 80 کوڑے لگاؤ، 80 کوڑے مارے، فرمایا ہون چھڑ دئیے، فرمایا نہیں پھر قید کر دیو۔ اگلا دن ہویا پھر کٹ کے لے آؤ، اینو 20 کوڑے اور مارو۔ اے بندہ کہن لگا علی جی 80 کوڑے تے وج گئے شراب دی حد، اے 20 کس چکر چ مارن لگے ہو؟ حضرت علی آندے نے تینوں 80 کوڑے اس واسطے مارے تو شراب پیتی ہے، 20 کوڑے اس واسطے مارن لگا کہ تو رمضان دی حرمت نو پمال کیتا ہے۔ ساڈے کئی بیلی رمضان چ بھی نہیں مڑ دے۔ اللہ تے قانون کیسا ہے؟ حضرت علی دا ایک غلام سی کمبر، اینو حضرت علی نے ایک بندے نو کیا انہیں کوڑے مارے، انہیں مارے 3 ود مار دیتے، یہ دی کوئی ذاتی رنجش سی وہ، وہ بندہ سزا پوری کر کے علی کو لایا، علی تساں آکھیا سی انہیں کوڑے مارے نے مینوں 3 ود مارے نے؟ فرمایا بلاؤ کمبر نو، بلایا گیا، تو 3 کوڑے ود مارے نے؟ آندا صدقتا ہاذا رجل، بندہ سچ پہ آندا ہے۔ اللہ ہاذا رجل، بندہ سچ پہ آندا ہے، اچھا تسلیم کرنا چل کمبر 3 کوڑے کھانا واسطے تیار ہو جائے دے کولوں۔ ہائے ہائے ہائے، علی میں تیرا خادم ہاں۔ علی آندا نے تو میرا خادم ہوئے گا لیکن میں نبی دی شریعت دا پابند ہاں۔ اگر اج تینوں چھڑ دیتا تے کی پیغام جائے گا؟ علی دے انصاف چ فرق آ جائے گا۔ اللہ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مسند امام احمد دی روایت لگا پیش کرنا، سند میں ذمہ دار ہاں۔ حضرت عمر بن خطاب دے دور دے اندر ایک اور زنا کر بیندی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر کہن لگے اس عورت تے جا کے حد نافذ کرو، اینو مدینے تو باہر لے جا کے پتھر مار مار کے رجم کر دیو۔ حضرت علی اسے اونٹ پہ چار دینے، بی بی نو رجم کرن لگے، کی کرن لگے ہوئے رجم کرن لگا وہاں۔ حضرت عمر نے فتویٰ دیتا ہے، فتویٰ عمر دا ساڑھے کول ہے۔ حضرت علی آندے نے بی بی تے پاگل ہے، نبی پاک نے فرمایا پاگل تے حد نہیں لگ دی، 1 منٹ رک جاؤ مینوں عمر نہ گل کر آن دیو۔ حضرت عمر دی عدالت چ میرا علی چلا گیا۔ حضرت علی آندے نے عمر اے فتویٰ تساں دیتا ہے؟ ہاں اے فتویٰ میں دیتا ہے۔
میرا فتویٰ ہے کہ جڑی بی بی زنا کرے انہوں رجم کرو، کیونکہ نبی پاک نے فرمایا ہے اللہ اللہ اللہ۔ حضرت علی آمدے نے عمر میں تیرا فتویٰ ویکھاں کہ محمد دی حدیث ویکھاں صلی اللہ ہو، اور پڑھو تو صحیح صلی اللہ ہو۔ ایڈا مجمع ہوئے تو ایڈا ٹھنڈا ہوئے تو ذکر بھی علی دا ہوندا ہوئے ہیں رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی نو کہن لگے، حضرت عمر نو کہن لگے علی عمر میں تیری گل ویکھا، تیرا فتویٰ ویکھاں کہ نبی دی حدیث ویکھاں۔ علی نبی دی حدیث کی آندی ہے، حضرت علی آمدے نے جگاں دے پیر نے فرمایا ہے 3 بندیاں تو اللہ نے قلم چک لیا ہے، جڑا پاگل اتھوں تک کہ ٹھیک ہو جاوے، جڑا ستا ہے اتھوں تک کہ جاگ جاوے۔ پاگل بندے کو گناہ ہو جائے کوئی جرم نہیں، کوئی سزا نہیں، ستے بندے کو گناہ ہو جائے کوئی سزا نہیں، بچہ جیڑا ہے بالغ نہیں اے دیتے بھی کوئی حد نہیں، کوئی گناہ ہو گیا ہے اللہ کے بالغ ہو جائے۔ حضرت عمر آمدے نے لولا علی اللہ ہلاک عمر، اوے لوکو جلی نہ ہوندا تے عمر ہلاک ہو گیا سی۔ اللہ جس تھے اس طرح دا پیار ہوئے اتھے کالا کوے کالا بے ایمان، کالی سوچ کالی اپروچ والا اے جی حضرت عمر نے کھو کے خلافت لئی سی۔ حضرت علی نے آپ بیعت کیتی ہے میرے عمر دے ہاتھ رضی اللہ تعالی عنہ، فرمایا عمر جی میری بیعت پہلے لو تاکہ اہل بیعت کو شک و شبہ نہ رہے۔ اللہ اللہ اللہ۔ حضرت عمر آمدے نے علی نہ ہوندا میں ہلاک ہو جانا سی۔ آئیے گے چلیے نبی علیہ السلام حضرات ذرا توجہ کر دے جایا جے، نبی پاک نے فرمایا علی علی کتھے وے؟ علی بلایا گیا حضرت علی نو رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی آئے، فرمایا علی جاؤ نا، جاؤ چلے جاؤ مدینے دے قبرستان دے اندر جیڑی قبر ایک بلش تو اچھی نظر آئے علی انہوں گرا کے برابر کر دویں ایک گیٹ تو اچھی۔ یہ مطلب حضرت علی اگر ہون ہوندے تو زاکران دیاں قبران تے زمین چی وڑیاں ہونیاں سن۔ ایڈے ایڈے کبے جڑے بنائے نے کدے لئی نے۔ اور اگے ایک اور روایت، جگاں دے پیر نے فتح مکہ دے سال بیت اللہ چ گئے، موڈیاں تے کنوں چاڑ کے بت گرائے نے؟ بولو تے صحیح۔ پتہ کی چلیا علی بت گران آیا، پکیاں قبران ٹھان آیا، لوکاں نو قبران نو سجدے کرن تو ہٹان آیا۔ انجی ہے نا، بول دے نہیں یار۔ علی بت لان آیا، بت بنان نہیں آیا۔ تو 10 محرم دے دن مولوی علی دا مجسمہ بنائے، حسین دا مجسمہ بنائے، او دے اندر تیر مارے، تیری غیرت کتھے گئی ہے؟ تو نبی دے صحابہ دی تو عزت نہ کرے، سانو کبھی ایسی نہیں کر دے؟ کھاؤ کی کھیر آپ تے ملو کٹے دے منہ تے ہاں نہیں ملن دینی۔ حضرت حسین دا مجسمہ بنایا گیا ہے، ایک بندہ عبید اللہ بن زیاد بنا کے گھوڑے تے بہا کے انہوں تیر چلوائے گئے نے، حضرت حسین دے مجسمے چ مارے گئے نے۔ حضرت حسین دیاں جڑے خیمے سنوں بنا کر انہوں آگ لگائی گئی ہے۔ اینا ظالمہ نے نبی دے نواسے نال چول ماری، اگو دوجا ٹولا اٹھ پے گا 12 ربیع الاول نبی دا روزہ نالی دے اتے بنائے گا۔ محرم لنگیا ربیع الاول ہون والا ہے، آن والا ہے نا، نالیاں دے اتے نبی دا روزہ تے بیت اللہ دا ماڈل بنایا جائے گا۔ روزے دے تھلے جڑا ستا ہے او دے نالوں پاک تے کائنات چ کوئی نہیں، تے او جیڑی جگہ تے ستا ہے او جگہ جیسی جگہ نہیں۔ آقا نے فرمایا لوگو میرے ممبر تو لے کے میرے حجرے تک میرے گھر تک جڑا حصہ ہے نا، یہ سارے دا سارا جنت ہے۔ اللہ انہوں نے نبی حضرت حسین دی گستاخی کی تھی، اگلے مہینے عیسائی آ جائیں گے نبی دی گستاخی کرنے والے۔ تو پھر آندے نے وہابی بڑے خوشک نے، اے نہیں چندہ دیندے 12 ربیع الاول چ، اسی کتھوں دئیے؟ جدن نبی نے روزہ رکھیا ہے تو کھیرا منڈے؟ نبی نے اپنی پیدائش دے دن روزہ رکھیا لاہوریو، جدن روزہ ہوئے اس دن عید نہیں ہوندی، جدن عید ہوئے اس دن روزہ نہیں ہوندا۔ نالے عید وہی تسلیم کیتی جائے گی جیڑی من جانب محمد الرسول اللہ ہے، جیڑی عید ضیاء الحق نے اپنے قلم نہ لکھی ہوئے عید نہیں۔ کیوں؟ ہیڈ آف ساڈا مکہ اور مدینہ، اس تو علاوہ دوجا دنیا چ اسٹیٹ کوئی نہیں ساڈا۔
گل کتے اور پاسے نہ جائے. حضرت علی بت شکن بن کے آئے, اچیاں قبراں بولو گران والے بن کے آئے. اللہ اللہ اللہ. نبی علیہ الصلوۃ والسلام, ایک بندہ نبی علیہ الصلوۃ والسلام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جنگ دا موقع ہے, ایک بندے دے سینے تے چڑھ کے بہ گئے, یہ سینے تے میرا علی بیٹھا ہے. اللہ اللہ اللہ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے سینے تے بیٹھے ہیں, اے بندے نے نیچے میرے علی دے منہ تے تھکیا. حضرت علی انہوں کچھ نہیں آکھیا, چنگا پلا قتل کرن لگے نے, اٹھ کے پیچھے ہٹ گئے. جنگ ختم ہوئی, ساتھیاں آکھیا علی اس بندے نو کیوں نہیں ماریا؟ علی آمدے نے میں پہلے انہوں قتل کرن لگا سا اللہ دا دشمن سمجھ کے, جدوں انہیں میرے چہرے تے تھکیا ہے مینوں اے دے تے غصہ آ گیا سی, میں انہوں اپنا دشمن سمجھ کے معاف کر دیتا ہے. کتے کل قیامت نو اللہ مینوں نہ پوچھ لے وے علی انہوں تے تو اپنی نفرت سے قتل کیتا سی. اللہ کیسا جلیل القدر صحابی, یہ اللہ نے پوچھ لیا تو میرا کی بنے گا. اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایسی شخصیت دے مالک کہ ایک باروں بندہ آیا آ کے آندا میں حضرت علی نو ملنا چاہنا, پہلے انہیں نام خالی لیا حضرت علی, تے لوکاں کے آئے علی لیٹے نے, کہنے لگا اے نہیں, میں اس علی نو ملنا چاہنا جڑا ابو طالب دا بیٹا ہے. لوکاں کے ہاذا ابو ابن ابی طالب, اے جے ابن ابی طالب دا بیٹا. اے آندا علی کچیاں روٹیاں پیوں کے سرانے رکھیاں نہیں, جاگ ہوندی ہے تے میرا علی ایک روٹی دا لقمہ کھا لیندا ہے. آندا علی کتے مرحب جنہیں مرحب نو قتل کیتا ہے میں انہوں ملنا چاہنا. لوکی کہن لگے یہی علی جنہیں مرحب نو قتل کیتا ہے, مرحب 500 بندے نہ لڑن والا کلا جنہیں مرحب نو ماریا اس علی نو ملنا چاہنا وا. لوکاں آکھیا یہی علی ہے مرحب نو قتل کیتا ہے, ماریا جہنم حاصل کیتا ہے. اے آندا علی جی تسی علی ہو جنہیں مرحب نو قتل کیتا ہے؟ حضرت علی آندے نے ہاں میں ہی علی بن ابی طالب ہاں. حضرت علی نو کہن لگا علی میں تے سوچیا سی تہاڈی بڑی خوراک ہوے گی, بڑا کھان پین تے بڑا رہن سہن ہوئے گا, کچے سین تے سر تھلے اٹ رکھ کے لیٹے ہیں, کھان پین بھی ایڈا کوئی نہیں, کچے روٹی دے ٹکڑے پانی چ ڈبو ڈبو کے پہ کھاندے ہو. حضرت علی آندے نے اوتھے ساڈی ایمانی طاقت لڑدی ہے, جسمانی طاقت نہیں لڑدی. ایتھے روٹی نہ چنگی لبے, کئی مولوی ایسے بدبخت روٹی نہ جلسے تو چنگی لبے لڑ پیندے نے, کئی لڑ پین گے لے اے کی ہے روٹی بھائی کیوں جی. تے کئی ساڈے بندے چنگا ون سونا کھا کے بھی اللہ دیاں نعمتاں دی شکری کر دینے. نبی دے صحابہ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم, آپس چ نرم تے بگانیاں واسطے گرم, اسی آپس چ گرم تے بگانیاں واسطے نرم ہے. گھر ہاتھ چکی ہے, پتر جوان ہویا بابے نو وقت پیا کی کردا یار, لامے ہی نہیں مک دے دے. اسی اپنے نہ گرم تے باہر یارانے بڑے, قرب قیامت ایسا ہوئے گا باپ نو دور کیتا جائے گا, یاراں نو نیڑے کیتا جائے گا, ہے کہ نہیں ایسا؟ اللہ اللہ اللہ. نبی دے صحابہ آپس سے نرم غیراں واسطے گرم, محمد صحابہ دے نغمے سناون ثوابے. سنا دیاں بولو کہہ دیاں کہ نہیں, بولو کہہ دیاں صحابہ دے نغمے سناون ثوابے, غلام صحابہ صداون ثوابے. آنکھوں سی سارے نبی دے صحابہ دے نوکر, آنکھوں سی نوکر, اسی خادم, اسی نبی دے صحابہ دے ملادم. صحابہ دے نغمے
सुनावन सवाब गुलाम सहाबा सदावन सवाब मुहम्मद दे यारां दी जुतियां दे थल्ले मुहम्मद दे यारां दी जुतियां दे थल्ले ए अखां ए पलका बिछावन सवाब ए अखां ए पलका सब छावन सवाब सहाबा दे नगमे सुनावन सवाब गुलाम सहाबा सदावन सवाब। हजरत जरा तवज्जो करे आजे मेरे नबी दा यार हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक दी जिंदगी च फतह खैबर होया गज़वा खैबर दा मौका नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी फौज कड्डी चले गए गज़वा खैबर वास्ते। हजरात एक रवायत के अंदर होंदा है मेरे पैगंबर ने 13 दिन तक फतह खैबर ते मुहासरा कीता। यहूदियां दा किला सी फतह नहीं सी हुंदा ते इसे ही दौरान एक वबा फैली है ते मेरे अली दियां अखां खराब हो जांदियां ने अखां दी बीमारी लग गई। नबी अलैहिस्सलातु वस्सलाम 13 दिन हो गए गज़वा खैबर फतह नहीं पिया हुंदा। जग्गां दे पीर दे सहाबा दी फौज जनाब गज़वा खैबर दे किले दा मुहासरा करके बैठी है। मेरे पैगंबर फरमांदे ने ओए मेरे सहाबियो सुबह मैं अपना झंडा अपने लश्कर दा उस बंदे दे हाथ च देंगा जिहदे हाथ तो अल्लाह खैबर दा किला फतह करवा देवेगा। रवायत च होंदा है हदीस दे अल्फाज लगा सुनान रात सारी ना हज़रत अबू बकर भी ना सुते उमर भी ना सुते उस्मान भी ना सुते कि सवेरे पता नहीं किनू मिलना है किदी वारी होनी जिन्हों एडी वड्डी खुशखबरी नबी पाक ने सुनाई। सुबह होई दिन चढ़िया फरमाया आई ना अली अली किथे वे आई ना अली अली किथे वे सोने महबूबा अली दियाँ अखां खराब ने अपने खैमे च आराम पिया करदा है जाओ उन्होंने बुला के लैके आओ। बुला के लिया जाता है मेरे पैगंबर ने अपना लब मुबारक अली दी अखां च पाया है हजरत अबू बकर दी एडी ते लाया है। एक जाकर कह लगा जेड़ा फर्क अड्डी ते अख दा उही शाने अली ते शाने अबू बकर दा है। अस्तगफिरुल्लाह माज़अल्लाह। मैं क्या तू समझिया नहीं जालिमा। अबू बकर ने पैदल पै कई डंग खाते काले दे तावी अड्डी तो पैर चुकिया सुराख तो अड्डी चुकी नहीं ते इधर अली ने कई जरबा खादियां यहूदियां दियां तावी पिछा हटिया ते अख दा ते अड्डी दा फर्क तेनू मैं दसना तू समझिया नहीं। बड़ा सोहना मेरे बुजुर्गां जवाब दिता। उन्हें आख्या अली तेरी अख ते नबी ने लब इसलिए लाया अबू बकर तेरे कदमां ते इसलिए लगाया इन्हां अखां नाल अबू बकर दे कदमां वाल वेंदा जाई जो जो सिद्दीक करदा जाए पिछे पिछे तू भी करदा जाई। हजरत अली दी अखां च लब पाया तो अखां ठीक हो गई। ये लब कोई आम है अब्दुल्ला इबन अतीक दी पिंडली ते लगे टुटी पिंडली सही हो जाए। हजरत अब्दुल्ला इबन अतीक आंदे ने मैनू आखिरी उम्र दे हिस्से च ना अक्सर की हुंदा पुरानियां सट्टां भी जाग पैंदियां क्यों भाई साहब पुरानियां सट्टां भी उठ पैंदियां ना। लेकिन हजरत अली आंदे ने हजरत अब्दुल्ला इबन अतीक आंदे ने मैनू आखिरी उम्र च भी भुल जाता सी कि मेरी सज्जी पिंडली टुटी सी कि खब्बी टुटी सी। अल्लाह ते हजरत अली दे हाथ नबी पाक ने झंडा पकड़ाया फरमाया जाओ अली झंडा लै जाओ तेनू अज खैबर दे किले दी छत ते गढ़ना ही ठीक है मेरे महबूबा इंजी हो जाएगा। हजरत अली अगा गए मेरा हैदर करार मैदान चुतरे है उधरों मरहब आया मरहब आंदा अली मैनू तेरे ते तरस पिया हुंदा है। रवायत दे अल्फाज अली मैनू तेरे ते तरस पिया हुंदा है जा वापस चला जा मुहम्मद को हुण बाल ही रह गए ने कलन वास्ते। हजरत अली आंदे ने मरहबा ना मुकाबला ते कर
پتہ چل جائے گا تینوں آندا علی میری شان دے خلاف ہے اگر میں تیرے کولوں مر گیا تاوی میری بےزتی اگر میں تینوں مار دیتا تاوی میری بےزتی ہوئے گی مینوں عورتاں کی کہن گیاں خیبر دے قلعے دیاں بیبیاں کی کہن گیاں اج مرحب ایک بچے نہ لڑ کے آیا ہے جا علی واپس چلا جا حضرت علی آمدے نے آن علی گل کر پہلا وار بھی تو کر حضرت علی نو آمدے علی میرا نام مرحب ہے میری ماں نے میرا نام مرحب رکھے ہے جدوں میں میدان چتر جانا وا اجے کوئی ایسا پتر نہیں بنیا جڑا میری تلوار دا مقابلہ کر سکے اللہ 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 میرے علی آمدے نے روایت دے الفاظ حدیث دے الفاظ علی آمدے نے میری ماں نے بھی میرا نام حیدر رکھے ہے حیدر دا مانا پرت کے وار کرن والا بار بار وار کرن والا تو اون علی گل کرنا مرحبا آیا نے میرے علی تے وار کیتا ہے علی نے دا وار روک دیتا ہے بعد چو میرے علی نے وار کیتا ہے اٹھائیے روایات اٹھائیے تاریخ دی کتاباں میرے علی نے دے سر تے تلوار ماری ہے اے دی شرمگاہ نو چیر دی تلوار باہر نکل جاندی ہے مرحب دے جسم دے دو ٹکڑے ہو جاندے نے ایک ٹکڑا سجے تے ایک کھبے ڈگ جاندا ہے ادھروں جناب یہودی قلعے چو آپ ہی تلواراں سٹ کے باہر آ گئے انہاں آکھیا مرحب سپاہ سالار سی انہاں دا 500 بندے نہ کلا لڑن والا تے میرے علی نے ایک ضرب لگائی ہے سر تو ضرب شروع ہوئی ہے تے جسم دے تھلوں نکل گئی تے جسم دے 2 ٹکڑے ہو گئے انہاں آکھیا جنہیں مرحب دا یہ حال کیتا وہ خیبر دا کی حال کرے گا اینو آندے جے سوال ہی ایسا کرو جواب ہی ایسا دیو کہ سوال ہی نہ پیدا ہوئے اللہ پھر میں کیوں نہ کہاں کڈا سونا لگدا جے نام علی دا جنوں سونا لگدا وہ بولے گا جنوں نہیں لگدا وہ چپ رہے کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا جے نام علی دا کیوں منکر نو مننا غلام علی دا کیوں منکر نو کہنا غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر کیویں صف وچ کھڑا ہے حیدر صدیق دسدا امام علی دا عثمان دسدا عمر دسدا امام علی دا کیوں منکر نو کہنا غلام علی دا پھر کہہ دیو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اگلا جملہ بڑا کمال خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا سارے نہیں بولے خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا مشرق کی جانے پنگی کی جانے چرسی کی جانے مقام علی دا بس وہابی ہی جانے مقام علی دا اگلا جملہ بڑا کمال ابو بکر عمر دا جے دل دکھاویں گا 10 کس منہ نال حوض کوثر تے جاویں گا ہے نا گل پھر ابو بکر عمر عثمان و علی دا دل دکھاؤ گے کس منہ نہ جاؤ گے کیوں بھلا نبی پاک دی حدیث فرمایا ایتھے بھی حدیث نقل کردہ جاواں تے گل مکاواں نبی پاک نے فرمایا لوگو میدان محشر دے اندر میرا حوض لگا ہوئے گا حوض دے 4 کنارے ایک کنارے تے ابو بکر ایک تے عمر ایک تے عثمان تے ایک تے علی تے آقا فرماندے نے میں آپ درمیان چ ہوواں گا اللہ آپ میں وچکار ہواں گا جیڑا بندہ آئے گا علی ابو بکر عمر انہوں پاڑی پلان گے اس بندے نو 50,000 سال تک پیاس نہیں لگے گی تو جے سائیں کڈیاں ہوئیاں گالاں ابو بکر عمر نو تے سامنے ہون کے جبریل کہے گا ابو بکر تینوں گالاں کڈدا رہی تے پانی لبنا ہے بولو پانی لبنا ہے نہیں لبنا ابو بکر عمر دا جے دل دکھایا حوض کوثر تے 10 کس منہ نال آیا پنگی نو نہیں ملنا چرسی نو نہیں ملنا جام نبی دا چرسی نو نہیں ملنا جام علی دا منکر نو کہنا غلام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا
کڈا پیارا لگدا جے نام علی دا کیوں بنگی نو کہنا غلام علی دا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.